صحابہ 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 میں صحابہ ساڈی نس نس دے وچ ہرٹیا اساں صرف زندگی وچ عشق صحابہ کھٹیا نام صحابہ ساڈی اصحاب مصطفیٰ دی کیا شان میں دساواں اصحاب مصطفیٰ دی کیا شان میں دساواں شان صحابہ تے میں کیویں قلم چلاواں شان صحابہ تے میں کیویں قلم چلاواں جنہاں دی شان اندر قرآن رب نے پٹھیا صحابہ ساڈی نس نس دے وچ ہرٹیا اساں صرف زندگی وچ عشق صحابہ کھٹیا نام صحابہ ساڈی رکھ روز کافراں نال کر دے جہاد ہن رکھ روز کافراں نال کر دے جہاد ہن سب کچھ بھلا کے رب نو بس یاد کر دے ہن سب کچھ بھلا کے رب نو بس یاد کر دے ہن اسلام دے ادونو جاں کول مار سٹیا نام صحابہ ساڈی نس نس دے وچ ہرٹیا اساں صرف زندگی وچ عشق صحابہ کھٹیا نام صحابہ ساڈی صدیق کملی والے دا پہلا ہے صحابی صدیق کملی والے دا پہلا ہے صحابی اصحاب مصطفیٰ وچ جسنو ملی نوابی اصحاب مصطفیٰ وچ جسنو ملی نوابی سب کچھ لٹا کے سائیں تو پاتا لباس پھٹیا صحابہ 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 نام صحابہ ساڈی عاشق میں کوئی ڈٹھا نہیں حضرت بلال جیاں عاشق میں کوئی ڈٹھا نہیں حضرت بلال جیاں اسلام کی تے جس نو تکلیفاں دتیاں گیاں اسلام کی تے جس نو تکلیفاں دتیاں گیاں ولوی بلال حبشی اسلام تو نہ ہٹیا نام صحابہ ساڈی نس نس دے وچ ہرٹیا اساں صرف زندگی وچ عشق صحابہ کھٹیا نام صحابہ ساڈی اصحاب مصطفیٰ دا پڑھدا تہوں قصیدہ اصحاب مصطفیٰ دا
پڑھدا تہوں قصیدہ رب دی پسند ہے نا رب دے نے او چنیدہ رب دی پسند ہے نا رب دے نے او چنیدہ منکر صحابہ دے ہیں کم ظرف کمی گھٹیا صحابہ ساڈی نس نس دے وچ رٹیا اساں صرف زندگی وچ عشق صحابہ کٹیا نام صحابہ ساڈی شہباز تو صحابہ دے پیار وچ فنا تھی شہباز تو صحابہ دے پیار وچ فنا تھی اصحاب مصطفیٰ دی عظمت اتے فدا تھی اصحاب مصطفیٰ دی عظمت اتے فدا تھی جنت یونوں ملی ہے اصحاب تے جو کٹیا نام صحابہ ساڈی نس نس دے وچ رٹیا اساں صرف زندگی وچ عشق صحابہ کٹیا نام صحابہ ساڈی